فرمایا اللہ دے پاک پیغمبر نے 8 سال دی عمر ہے 6 سال دی عمر ہے حضرت آمنہ فرمے دین پتر محمد آقا صلی اللہ علیہ وسلم میرا دل پیا کریں دے کہ تیرا ابا عبداللہ مدینے گیا آئی تے بلہ کوئی نہیں سنو ہے نا واقعہ پتہ ہے تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے والد مدینہ گئے تے فوت ہو گیا اتھے بلے کوئی نہیں نا اے پتر تیرا ابا مدینہ شریف اس ٹائم یسرب آئی یسرب گیا ہے اپنے سسرال فیملی دے اندر صبر حال تے بلہ کوئی نہیں اج میرا جی چاندہ اپنے ماں پے کیوں تے میں کیوں بھی پھراں تے تیرے ابے دی قبر تے ون کے دیکھا ماں تے تینوں دکھا ٹھیک ہے اماں حاضر چل پہ 6 سال دا بچہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال ایک نوکرانی ایمن بھی نال چل پئی پہنچ گئے مدینہ پاک اتھے رہ چند دن قیام کیتا واپسی پیانن مقام ابوات پہنچے ماں دیئے میرا پتر محمد مینوں تکلیف ہے تے مینوں لگ دے میں بچ دی کوئی نہیں توجہ کر مینوں لگ دے میں بچ دی کوئی نہیں تے میرا پتر پریشان نہ ہوئے مینوں امید ہے اللہ تینوں بہو اچھی شے بنے سی تینوں زہ کوئی نہ کرے سی تکلیف ہوئی اماں آمنہ فوت ہو گئی ہم ذرا سوچ تو علی والدہ گھر فوت ہوئی ہیں ہسپتال ہے گھر ہسپتال ہے ہسپتال جو فوت ہو خاندان تے قبیلے دے بندے بھی نالوں وقت جنازہ چاہ کے بندہ گھر لے آندے تے محلے دار بھی جمع ہو ویندن تعلق والے سارے جمع ہو ویندن بندے زیادہ ہو ونجن تا بندے دا دکھ ذرا ونڈی ویندے انجا رہے نا دکھ ہلکا ہو ویندے لیکن او وقت بھی سوچ جس وقت 6 سال دا محمد رسول اللہ خاندان دا بندہ بھی نال کوئی نہیں ابے والا سہارا پہلے کوئی نہیں ہن ماں والا چھپر بھی اڑ گئے او محمد رسول اللہ ہکا نوکرانی نال اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم رو رہن بلک رہن تے بار بار رو رہن ایمن نے کوشش کی تھی کچھ بندے نال بولا کہ تی اتھائی قبر کھٹ کے اتھائی اماں آمنہ نو دفن جگی تا قبر بڑھا کے اللہ دے پاک پیغمبر 6 سال دے بچے نہ جائیں ایمن اللہ دے نبی نو نال لے کے ٹرن لگ دیئے تے بچہ ماں دی قبر نال چمٹ گئے اللہ ماں دی قبر نال چمٹ گئے اسمائی نے ایمن نے حضرت محمد کریم دا ہاتھ پکڑا ہے تے جنہیں کوئی زور نال بچے نو لے ویندا ہے انہیں بچے نو لے کے تے مجبوراً ٹر پئی روندا ہویا محمد رسول اللہ ول ول کے مالی قبر نہیں دے دے تے روندا جا رہے تھوڑا آگے گئے تے ایمن کولوں وط ہاتھ چھنائے دوڑ کے آئے اور اپنی اماں دی قبر دے آ کے چمٹ گئے اللہ ماں تے شئی ایسی ہوندی ہیں نا اللہ ماں دی قبر دے آ کے چمٹ گئے وقت میں منائیے رسول اللہ نو نال لے کے گئی مکہ آ گئے اتھے آ کے پتہ چلے جو محمد سونا اگے عتیم آئی ہن یتیمی بنائیے اگے ابے دا سہارا کوئی نہیں ہن اماں دا سہارا بھی اللہ پاک نے لے لیا اللہ تے اپنے محمد رو جو اتنا پیارا آئی وقت محمد رسول اللہ دے
ماں تے پیو والے سارے کیوں لے لینی؟ تیرا جو پیارا آئی انہوں تے دکھ نہ دیتا ہویا۔ اللہ پاک دی قدرت بول کے مینوں جواب دیں دیئے، سوال کرن والے میں محمد پاک دے والدین نو تاں واسطے لے آئی، دنیا نو سمجھاونا آئی کہ محمد نو میں اپنی رحمت تے قدرت دی انگلی نہ پا کے آپ نال ٹرے ساں پیا، آپ نال ٹرے ساں۔ انہوں ماں پیو دے سہارے دی لوڑ کوئی نہیں، میں آپ اللہ سہارا۔ اللہ وقت گزر دے گیا، توجہ ہے؟ لیٹ تو نہیں ہو رہے ہیں؟ کیا ٹائم ہے؟ میں نے دسو بس چکر رہنے 10 منٹ اتنے ہی جماعت کراؤنی ہے، اب 4 بجے انشاءاللہ جماعت کھڑی کھا رہے سو۔ وڈے ہون دے گئے، 40 سال دے ہو گئے، نبوت والا تاج اللہ چا پہنایا، وقت اتھوں عروج آ گیا نبوت دا، چل دیاں 13 سال مکے دے اندر رہ کے مجبور ہو کے مکہ چھوڑ گئے۔ میں مختصر کرنا پیا گل سمجھو ذرا، مدینہ شریف پہنچ گئے، اتھے وقت گزر دے رہے ہو، ساریاں مصروفیات حتیٰ کہ 8 سال گزر گئے مدینے دے اندر، تے عمر مبارک ہو گئی 56 سال۔ کتنی؟ 56 سال۔ تے 56 سال دا بندہ بچہ نہیں ہوتا، بڑا سمجھدار تے مضبوط بندہ ہوتا ہے۔ 56 سال دا بندہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں حج تے جا رہے ہیں، فتح مکہ تے جا رہے ہیں، مکہ فتح کرنا واسطے جا رہے ہیں، چل دیا وہ جا گئی ہے جتھے ماں دی قبر آئی، اتھے پہنچے، صحابہ کرام نو فرمایا یار مینوں ذرا ماں دی قبر نال دو گلاں کرن دیو۔ صحابہ کرام انتظار سونا پیغمبر ماں دی محبت نو، او جرا 6 سال دا بچہ آئی، او جری محبت ماں والی ملی آئی، او اج تک نہیں پئی بھول دی۔ تے اساں 30 سال 35 سال 40 سال 50 سال دے ہو گئے ہیں، تے ساری ماں دی محبت انہی آ رہی ہوندی، وہ نہیں گھٹ دی ہوندی، تے سانو اج ماں دی محبت دا خیال ہی کوئی نہیں، احساس ہی کوئی نہیں، ماں دا دل دکھی پہ کرے ہیں۔ وہ 6 سال دا بچہ آئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تے اس وقت یہ 6 سال دے بچے دی یار تو آپ سوچو بھئی کتنا اس دی عمر ہے، کتنا اس دا تجربہ ہے، کتنی اس دی یاداشت ہو سی، بھئی میں نے ماں بچپن کتنی محبت دیتی آئی، تے او بندہ 56 سال دے ہو گئے رسول اللہ، تے ماں دی محبت نہیں پئی بھول دی۔ صحابہ کھڑے نہیں، اللہ دے پاک پیغمبر اپنی ماں دی قبر تے کھڑے ہو کے اللہ لے پاسی منہ کر کے رو رہے تے منگ رہے، خوب روئے، بڑا وقت لایا، ماں دی قبر تے کھڑے ہو کے روندے رہے، تے مینوں تے توانوں درس جا دیتا ہے جو ماما ٹر ونجن تا پچھو بھول نہیں ونجنا، قبر تے ونج کے ماں واسطے دعا کرنی، بھول نہیں ونجنا۔ ماں تے پیو دا فوت ہون تو بعد بندہ حق ایک اور طریقے نال بھی ادا کر سکتا ہے، کیڑی گل؟ حق نہیں ادا کر سکتا ہے جیڑا ابے جی دا قریبی دوست آئی، اس دے نال انہیں پیار رکھ، انہیں احترام کر جنہیں اپنے پیو دا کریں دا آئی، تے ماں دے نال اگر ماں دی بھینے اس نو کیا دیاں؟ ماسی۔ اس نو ذرا ٹھہر کے آکھنا ماسی، ماں جیسی، اے ماں ہی دو جی، میرے نبی نے فرمایا ماسی، ماں جیسی، اس واسطے اس نو بھی ماں سمجھیا گیا، تے ماں دے نال جیریاں اٹھن بیٹھن والیاں پیار رکھن والیاں مائیاں تے عورتاں بزرگاں
انہاں دے نال بھی احترام دا معاملہ کیتا کر، انہاں دے نال بھی توڑ نبھائی کر، کوئی بھی گل آ ونجے انہاں دی طرفوں زیادتی ہو ونجے تا دل چاکھیا کر بھاویں جو کچھ بھی کرے ہے تا میری ماں دی تعلق دار، بھاویں جو کچھ بھی کرے ہے تا میرے ابے دا تعلق والا، ٹھیک ہے؟ یہ گل سوچ کے تا معاف چکیتا کر بھئی یارے میرے ماں دا تعلق آلی ہے، میرے پیو دا تعلق آلی ہے، ٹھیک ہے؟ اللہ تا انہاں دے نال احسان کیتا کرو۔ ایک صحابیان حضرت عبداللہ بن عمر آکھو رضی اللہ تعالی، بڑی زبردست سواری آئی انہاں دے کول، وچین دے بھی کوئی نن، وچین دے بھی نا، کئی لوگ آکھ لگے کسٹمر ہے نا وچین دا بھائی، کئی منگیا تے نا دیندہ، ایک بندہ بزرگ آیا، اس کہا یار پتر بڑی زبردست سواری ہے تیرے کولو، نکیل تے لگام پکڑا کہ انہاں دے ہاتھ چا دیتی، لوگ حیران ہو گئے، بھئی پیسہ نال تے نہیں ویچیں دا تے انہیں چا دیتی، آکھن لگا تو انہوں پتہ نہیں اے میرے ابے دا دوست ہے، اے میرے پیو دا دوست ہے، اس نے میں اپنے پیو دے قائم مقام سمجھے۔ اللہ تے بہرحال آج دی جیری میرے معروضات ہیں